والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا غیاث المستغیثین وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین۔ بآواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ یا رسول اللہ انظرها لنا یا حبیب اللہ اسمع قالنا یا رسول اللہ انظرها لنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی ساحل لنا اشقالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین۔ ہو مجھے سے بیان کیسے تیری شان ختیجہ، ہو مجھے سے بیان کیسے تیری شان خدیجہ، ہو مجھے سے بیان کیسے تیری شان خدیجہ، ہو مجھے سے یہاں، ہو مجھے سے بیان کیسے تیری شان خدیجہ، اللہ کی رحمت کا شبس خدیجہ، اللہ کی رحمت کا شبستان خدیجہ، جنات شیاطین لائی سے بھی بچوں میں، جنات شیاطین لائی سے بھی بچوں میں، ہو جائے اگر مجھ پہ تیرا دھیان خدیجہ، ہو جائے اگر مجھ پہ تیرا دھیان خدیجہ، ہو مجھے سے بیان کیسے تیری شان خدیجہ۔ حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ذاتی برکات تے بے حد بے پناہ درود پاک دا نذرانہ پیش کرنے تو بعد عظیم دوستو اور عظیم بزرگو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ رمضان المبارک دا دوسرا جمعۃ المبارک دعائے اللہ مجدہ الکریم اس پاک مہینے دے صدقے، اس پاک جمعے دے صدقے کر کے اللہ اسا ساریاں دی زندگی دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرمائے، اور میرا مالک اس پاک مہینے دیاں برکتاں حاصل کرنے دی توفیق عطا فرمائے۔ مالک کائنات اللہ وحدہ لا شریک اس پاک مہینے دا ادب و حیا احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ تو حضرات گرامی، اجدا موضوع سخن جناب حضرت سیدہ طیبہ زوجہ رسول غمگسار رسول
محبت رسول جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ کا ذکر خیر اور جناب حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ کا ذکر خیر ہوئے گا، کیونکہ 10 رمضان المبارک نو جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دا وصال دا دن نے، اور 17 رمضان المبارک نو جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے وصال دا دن نے۔ اس حوالے نال گفتگو کراں گا، دعائے اللہ مجدہ الکریم اسا ساریاں دا مل بیٹھنا آنا جانا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ تو حضرات گرامی، اللہ وحدہ لا شریک نے احسان فرمایا کہ اللہ نے تھوڑی اور میری زندگی دے اندر ماہ رمضان مبارک دا دوبارہ مہینہ نصیب فرمایا، اور یاد رکھنا اس طرح دے لمحات، اس طرح دے مہینے، اس طرح دے پاکیزہ دن اللہ انہاں لوگاں نو عطا کر دے جڑے اللہ دی بارگاہ وچ محبوب لوگ ہوندے، اللہ دی بارگاہ دے اندر پسندیدہ لوگ ہوندے نے، برگزیدہ بندے ہوندے نے۔ تو یاد رکھنا نبی علیہ السلام آپ نو اللہ نے بڑے کمال، بڑے خصائص، بڑے فضائلاں تو نوازیا، کیونکہ اللہ نے کائنات نو تخلیق فرمایا تو سونے محمد دی وجہ تو اللہ نے تخلیق فرمایا، اللہ نے کائنات نو بنایا رسول اللہ دی وجہ تو بنایا۔ اج دا پیغام اے وے کہ اس پرفتن دور دے اندر کسی بھی مسلک دے اندر، کسی بھی مذہب دے اندر تسی جاؤ گے، کوئی خدا دی توحید دا منکر ہے، کوئی رسول اللہ دی رسالت دا منکر ہے، کوئی رسول اللہ دی ازواج دا منکر ہے، کوئی رسول اللہ دے اصحاب دا منکر، کوئی اہل بیت رسول دا منکر، لیکن ایک مسلک ایسا، ایک ایسی جماعت جڑی جماعت رسول اللہ دی ہر نسبت دا حیا کر دی ہے۔ سنی بے نمازی ہو سکتا ہے، سنی بد کردار ہو سکتا ہے، سنی بد عمل ہو سکتا ہے، سنی بے نمازی ہو سکتا ہے، لیکن یاد رکھنا اللہ نے تانوں اور مینوں مسلک ایسا عطا فرمایا کہ جڑا رسول اللہ دی ہر نسبت نو سلام کردا۔ نماز پڑھ دیاں گارنٹی کوئی نہیں کہ ساڈی نماز اللہ دی بارگاہ وچ قبول ہے، روزہ رکھ دیاں گارنٹی نہیں ہے کہ ساڈا روزہ حج زکات اللہ دی بارگاہ دے اندر قبول ہے، لیکن یاد رکھنا اتنا ضرور پڑیا ہے کہ جس بندے نے رسول اللہ دی ہر نسبت نو سلام کیتا ہے اللہ اس نو دنیا وچ بھی عزت عطا فرماندا ہے، مالک قبر و حشر وچ بھی عزت عطا فرماندا ہے۔ اس دی وجہ اے وے کہ رسول اللہ دی وجہ تو اسی جنوں منیا ہے، صحابہ نو منیا تے سرکار دی وجہ تو منیا، اہل بیت رسول نو منیا سرکار دی وجہ تو منیا، ازواج رسول نو منیا تو رسول اللہ دی وجہ تو منیا، جنوں منیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی وجہ تو منیا۔ اللہ رسول اللہ دے صدقے کر کے جنہ دے عزت دے سر تے عزت والی پگ رکھ کے جنہ لوگاں نو منوانا چاہے ساڈا حق بندا ہے اسی انہاں عزت داراں دی عزت نو تسلیم کر دیں، کیونکہ اگر صحابہ نو دیکھا جاوے تو فرمایا بکلم بعد اللہ الحسنی رضی اللہ عنہم ورضوا عنہ، اگر اہل بیت رسول نو دیکھا جاوے تو فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اس آیت دے اندر بھی تسی اگر اسی تفسیر دے اندر جاؤ اہل بیت رسول دے گھر والیاں دے وچ نبی پاک دیاں بیویاں بھی شامل ہیں، نبی پاک دیاں بیٹیاں بھی شامل ہیں۔ یہ نہیں ہے کہ صرف جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا شامل ہیں یا حضرت مولا حسن، مولا حسین، حضرت مولا علی المرتضیٰ شامل ہیں، نہیں، رسول اللہ دی ازواج ساریاں اہل بیت رسول دے اندر شامل ہیں، رسول اللہ دیاں چاروں صاحبزادیاں اہل بیت رسول دے اندر شامل ہیں۔ تو یاد رکھنا اسی جنوں منیا رسول اللہ دی وجہ تو منیا، رسول اللہ دی نسبت تو منے، کیونکہ نسبت کی ہے اللہ وحدہ لا شریک نے فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا سونیا محبوبہ جس جگہ تے تو محمد دا قدم لگ جاوے فرمایا اس زمین دی بھی میں قسم اٹھانا۔
اس شہر دی قسم اٹھانا وا. تو یاد رکھنا جس زمین تے جس مٹی تے رسول اللہ دا قدم لگ جاوے اللہ اس زمین اس مٹی دی قسم اٹھاندا ہے. اس صحابہ اور اس اہل بیت رسول اور اس ازواج رسول دا کی مقام ہوے گا جنہاں دا تعلق مصطفیٰ دے نال ہو گیا, جنہاں دی نسبت رسول اللہ دے نال ہو گئی ہے. بلکہ محدثین نے لکھیا کہ جس جگہ تے رسول اللہ دا جسم اطہر ہے, جس جگہ تے رسول اللہ دا جسم اطہر روزہ رسول, فرمایا او کعبۃ اللہ نالو افضل ہے, کعبۃ اللہ اور عرش معلی نالو افضل ہے. اس کی وجہ کہ اس جگہ تے رسول اللہ دا جسم اطہر پاک ہے, رسول اللہ دا جسم پاک پہ آیا زمین. تو یاد رکھنا رسول اللہ دے جسم دی شان ہے تے جڑی رسول اللہ دی قربت دے اندر آئی, رسول اللہ دے نکاح وچ آئیاں, انہاں دا اللہ نے کی مقام. تو حضرات گرامی بڑی توجہ, اللہ وحدہ لا شریک نے 22 سپارہ سورہ احزاب دے اندر ارشاد فرمایا, 22 سپارے دی دوسری آیت پاک فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء, فرمایا اے نبی کی بیویوں, اے نبی کی بیویوں, اے نبی کی. لوگ کچھ اعتراض کرتے ہیں کہ جی جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا صرف رسول اللہ دی بیوی ہے. نہیں, میرے رسول دیاں 11 بیویاں سن. سب تو پہلی زوجہ محترمہ جس کا نام ہے جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ. تو رب نے فرمایا یا نساء النبی, اے نبی کی بیویوں, لستن کا احد من النساء, اے نبی کی بیویوں یاد رکھ لو تسی دوجیاں عورتاں دیاں طرح نہیں, جویں دوسریاں زمانے دیاں عورتاں نہیں تسی اس طرح نہیں. یا اللہ اس دی وجہ کی؟ فرمایا زمانے دیاں عورتاں وچوں تے محمد دیاں بیویاں وچوں فرق اے وے کہ جویں محمد نو ساریاں نبیاں وچوں اعلی محمد تے نبی بنا کے بھیجیا ہے, فرمایا زمانے دیاں عورتاں وچوں محمد دیاں بیویاں نو اعلی بنا کے بھیجیا. یا نساء النبی لستن کا احد من النساء, فرمایا اے نبی کی بیویوں تم دوسری عورتوں کی طرح نہیں, جس طرح انہاں دے نزدیک نجاست چلی جاندی ہے, گندگی چلی جاندی ہے, پلیتی چلی جاندی ہے. فرمایا تواڈے نیڑے گندگی نہیں آ سکتی, تواڈے نیڑے نجاست نہیں آ سکتی, تواڈے نیڑے پلیتی نہیں آ سکتی. فرمایا فرض محال, اگر گندگی نیڑے آ جاوے, فرض کیتا جاوے, مثال ہے نہ آ جاوے کہ او گندگی نہیں راندی, بلکہ اللہ پاکاں دے صدقے کر کے اس گندگی نو بھی پاک بنا چھڑا. یہ مرتبہ ہے اللہ نے پاکیزہ چیزاں نو رتبہ. میں مثال دیواں میدان کربلا دے اندر جناب حور علیہ السلام نے سب تو پہلے امام حسین دے قافلے نے روکیا اور سواری دیاں واگاں پھڑیاں, اور جدوں نہر فرات تے جناب حضرت غازی عباس علمدار پانی لین واسطے جان لگے تے انہوں نے آکھیا نہیں لین دینا, لیکن ایک نماز حسین دے پیچھے پڑھی ہے, قربت چ حسین دے چین, حسین دے قریب آئے نہیں تے اللہ نے دل نو بدل دیتا, تقدیر نو بدل دیتا. اگے پھر ہور سی تے پھر اللہ نے ہور علیہ السلام بنا چھڈیا, اور علیہ السلام بنا چھڈیا. پتہ چلیا کہ جیڑا رسول اللہ دی نسبت دے اندر آ جاوے یا رسول اللہ دی نسبتاں دی نسبت دے قریب آ جاوے تو فرمایا اللہ بھی اس دا حیا فرماندا ہے, اللہ دا محبوب بھی اس دا حیا. یا نساء النبی لستن کا احد من النساء, فرمایا اے نبی کی بیویوں تم دوسری عورتوں کی طرح نہیں, اللہ نے تمہیں بڑے مرتبے سے نوازا, اللہ نے تمہیں بڑے فضائل اور خصائص سے نوازا. وجہ کیا ہے کہ تم نکاح رسول میں آ گئی, تم قربت رسول میں آ گئی ہو. تو جو قربت رسول میں آ جاتا ہے, جو قربت محمد رسول اللہ کی نسبت میں آ جاتا ہے, اللہ اسے بڑے مرتبے عطا فرماتا ہے. اور مرتبہ کیا؟ اللہ نے قرآن کریم میں ارشاد فرمایا جو نبیوں کی بیویاں ہیں وہ مومنوں کی مائیں ہیں, جو نبیوں کی بیویاں ہیں وہ مومنوں کی مائیں ہیں. سے پتہ چلا رسول اللہ کی نسبت, رسول اللہ کے نکاح میں جو بھی زوجہ محترمہ آئی تو ہم ہر اس نبی کی زوجہ کو سلام کرتے ہیں جو رسول اللہ کے نکاح میں رہی, جو رسول اللہ کی قربت میں رہی. تو یاد رکھنا جنہ بندیاں رسول اللہ دی نسبت دا حیا کر لیا, رب کعبہ دی قسم اعمال اگر انسان دے کول تھوڑے بھی ہوئے, اللہ رسول اللہ دی نسبتاں دے صدقے کر کے مالا مال. تو جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا رسول اللہ کی پہلی محبت کا نام جناب حضرت خدیجہ الکبریٰ, اور محدثین نے اور روایات اندر آندا ہے کہ سب تو پہلے رسول اللہ دی ذات تے جو ایمان لے کے آئی حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا,
اور رسول اللہ دے جدو نکاح وچ آئیاں تے اسلام نو طاقت ملی ہے، اسلام نو قوت ملی ہے، پاور ملی، اور حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ نو ایک لقب ملیا ملیکۃ العرب، کہ عرب دی سب تو زیادہ ملکہ، جس دے کول دولت سونا چاندی زیورات ہر چیز نال اللہ نے نوازیا ہے۔ لیکن یاد رکھنا مکے دی ایک ملیکۃ العرب ہوے، سونے چاندی دی مالک ہوے، جواہرات دی یاقوت دی مالک ہوے، تو وہ بھی سر جھکا کے رسول اللہ دے قدماں وچ آ۔ میرے رسول نے اظہار نہیں فرمایا کہ میں نکاح کروں، میرے رسول اللہ نے نہیں پیغام دیتا، بلکہ جناب سیدہ خدیجہ الکبریٰ نے نکاح دا پیغام دیا، رسول اللہ دی بارگاہ جناب سیدہ خدیجہ الکبریٰ۔ اور یاد رکھنا جناب سیدہ خدیجہ الکبریٰ دا نکاح رسول اللہ تو پہلے 2 مرتبہ ہو چکیا ہے۔ کتنی مرتبہ؟ 2 مرتبہ۔ اور انہاں وچوں بھی بعد روایات دے اندر آندا ہے کہ دونوں شوہراں دے اندر کچھ نہ کچھ اولاد ہے سی، ایتھے علماء دا اختلاف ہے اور محدثین دا اختلاف ہے، لیکن 2 نکاحاں تو بعد جدوں انہاں دے وصال ہوئے شوہراں دے، تو اس تو بعد حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا نے 40 سال دی عمر دے اندر رسول اللہ دے نال نکاح فرمایا۔ تو میرے رسول اللہ دی عمر 25 سال، کتنی عمر؟ 25 سال رسول اللہ دی عمر، اور جناب سیدہ خدیجہ الکبریٰ دا تیسرا نکاح، مطلب 2 نکاح تو پہلے ہو چکے سن، انہاں دے وصال ہو گئے، انہاں دے جڑے شوہر سن دنیا تو جدو چلے گئے، اس تو بعد رسول اللہ دی زوجہ محترمہ جناب سیدہ خدیجہ الکبریٰ نے 40 سال دی عمر دے اندر رسول اللہ دے نال نکاح فرمایا۔ اور اسلام جتنی طاقت ملی، میں روایات اندر پڑھیا ہے کہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ نے مکے دیاں لوگاں نو قرضہ دیتا سی، بڑے بڑے درم و دینار ہزاراں دی تعداد وچ، اور او لوگ اگر اتارنا چاہن تے اتار نہیں سی سکدے، لیکن جدو سیدہ خدیجہ الکبریٰ رسول اللہ دے نکاح وچ آئی، میرے رسول اللہ نے اس تو بعد اعلان نبوت فرمایا، اظہار نبوت فرمایا، تو جناب سیدہ خدیجہ الکبریٰ نے اعلان فرمایا مکے والےو اگر تسی میرے محمد دا کلمہ پڑھ لو، میں خدیجہ سارا قرضہ تانوں معاف فرما دوں۔ فرمایا میرے رسول اللہ دے، میرے شوہرے، میرے سرتاج دا کلمہ اگر پڑھ لو گے، میں سارا جڑا تانوں جتنا بھی سونا دیتا، جواہرات دیتے، درم و دینار دیتے، فرمایا میں رسول اللہ دے قدمہ کو قربان کرنے واسطے تیار ہاں، لیکن شرط ہے محمد دی غلامی وچ آ جاؤ، محمد دی غلامی وچ آ جاؤ۔ تو حضرات گرامی، جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ دے نکاح ہون تو پہلا کچھ ایسے واقعات جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا فرماندیاں نے کہ ایک دن ایسا ہویا، میں رات نو ستیاں، رات نو آرام واسطے لیٹیاں، تو خواب دے اندر ویکھیا کہ یہ ایک سورج جڑا ہے وہ ٹوٹ کے خدیجہ الکبریٰ دی گود وچ آ گیا، جناب سیدہ خدیجہ الکبریٰ دی گود وچ آیا، جھولی وچ آیا۔ تو حضرت خدیجہ الکبریٰ فرماندیاں نے او سورج ایڈا سونا میں ویکھدی کیاں خواب دے اندر، اللہ نے اس سورج دے صدقے کر کے کائنات نو روشن فرمایا۔ فرماندیاں جدوں میں خواب ویکھیا صبح ہوئی، تو جناب خدیجہ الکبریٰ دا چچا زاد بھائی سی ورقہ بن نوفل، ورقہ بن نوفل آسمانی کتاباں دا حافظ بھی سی، عالم بھی سی، اور باقاعدہ علم جانن والا سی۔ تو حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ فرماندی نے کہ جدوں میں بےچینی ہوندی سی نا، جدوں میرا دل غمگین ہونا، تو میں اپنے چچا زاد بھائی دی کلی وچ چلے جانا، ورقہ بن نوفل دے کول، انہوں دسنا کہ اج میں بڑی پریشان ہاں، اج مینوں جڑیاں آسمانی کتاباں نے جڑیاں انہاں دے وچ حق کلام آئے نے، مینوں او میرے سامنے سنا تاکہ میرے غم سارے دور ہو جان۔ آپ فرماندیاں نے کہ جدوں رات نو خواب آیا تو صبح میں ورقہ بن نوفل دے کول گئی، میں خواب دی تعبیر پوچھی، اے ورقہ بن نوفل، اے میرے چچا زاد بھائی میں خواب دیکھیا ہے۔ آپ نے فرمایا کی خواب؟ فرمایا کہ رات نو ایک سورج ہے وہ میری گود وچ ٹوٹ کے آ گیا وے، تے میں بڑی خوش ہاں ویکھ کے، تے ویکھدی کیاں اس سورج دے صدقے اللہ نے روشنی پوری کائنات میں دتی ہے۔ تے ورقہ بن نوفل نے خواب دی تعبیر دسی، فرمایا اس دا وقت میں تینوں دساں گا، تعبیر بھی تینوں دسدا۔ انہوں نے آکھیا دسو تے صحیح۔ تو ورقہ بن نوفل نے فرمایا جڑا سورج تو ویکھیا ہے نا ٹوٹ کے تیری جھولی وچ آیا ہے، اے آسمانی کتاباں بھی دستیاں نے ایک محمد الرسول اللہ آوے گا، تیرے نکاح دے اندر محمد الرسول اللہ آوے گا، تو او محمد کوئی عام محمد نہیں ہونا، فرمایا او محمد ہونا ہے جنہ دے صدقے اللہ نے نبیاں نو بھی پیدا فرمایا اور اللہ نے پوری کائنات نو تخلیق فرمایا۔ جناب سیدہ خدیجہ الکبریٰ فرماندیاں نے جدوں میرے چچا زاد بھائی ورقہ بن نوفل نے یہ مینوں گل دسی، تے فرماندیاں نے کہ میں ہور ہن بے چینی دے اندر ہو گئی کہ کدوں وہ مصطفیٰ آوے گا جدوں سونے دے سونے چہرے تے میری نظر پوے۔
مصطفیٰ دے چہرے دا دیدار ہوئے گا، مصطفیٰ دی سونے آبرو دا دیدار ہوئے گا۔ تو حضرات گرامی آپ فرمانیاں نے کہ میں ساری خواب دی تعبیر پوچھ کے میں چلی گئی۔ مکے دے اندر ایک میلہ لگدا سی تو لوگ جڑے سن وہ اپنے اپنے نوجوانوں لے کے اس میلے دے اندر چلے جانا تے پاک باز عورتاں پاکیزاں حیا والیاں عورتاں جڑیاں سن وہ اکٹھیاں ہو کے پردے دی حالت دے اندر کعبۃ اللہ دے کول بیٹھ کے خانہ کعبے دا طواف کر کے سائیڈ تے بیٹھ کے اللہ دی عبادت اور ریاضت کردیاں سن۔ تو جناب سیدہ خدیجہ الکبریٰ فرماندیاں نے کہ ہویا کہ سارے لوگ جڑے نے وہ میلے تے چلے گئے تے کچھ عورتاں میں اپنی سہیلیاں دے نال اور انہاں سہیلیاں دے اندر رسول اللہ دی پھپھی جان جناب حضرت سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا آپ بھی اس کعبۃ اللہ دے قریب بیٹھیاں سن۔ اور جناب خدیجہ الکبریٰ فرماندیاں نے کہ ہویا کہ ایک مدینے تو یہودی آیا، اس یہودی نے خانہ کعبے دا طواف کیتا۔ جدو خانہ کعبے دا طواف کر لیا تو او یہودی مسکرا کے آندا ہے، اے عورتوں اے نوجوان لڑکیو، یہودی سی نا، میں تمہیں ایک مشورہ دینا چاہنا، ایک محمد آنا ہے مکے دی سرزمین تے جس دے صدقے اللہ نے پوری کائنات میں تخلیق فرمایا، او محمد دا ذکر سے تورات انجیل زبور دے اندر پڑھیا، اگر او نکاح دی دعوت دے تے اس نو رد نہ کریا جے بلکہ چپ کر کے اپنی خوش نصیبی سمجھ کے محمد نو سینے نال۔ کچھ عورتاں جڑیاں انہوں نے غصے دا اظہار کیتا کہ تینوں شرم نہیں آندی کیویں دیاں گلاں نوجوان لڑکیاں بیٹھیاں نے تو عجیب و غریب گلاں پہ کردا ہے۔ تو جناب سیدہ خدیجہ الکبریٰ فرماندیاں نے کہ میں ویکھیا کہ یہ ساریاں عورتاں ایک دوسرے دے نال گفتگو کردیاں پیاں نے کہ اس یہودی نو پتہ ہی نہیں عورتاں دے اندر گفتگو کس طرح کیتی جاندی ہے۔ تو جناب سیدہ خدیجہ الکبریٰ فرماندیاں نے میں دل وچ نہ اظہار کیتا، سوچیا کہ یا رب العالمین او محمد کدو آوے گا جس دی قربت وچ میں خطیبہ داخل ہو جاواں۔ جناب سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا رسول اللہ دی پھپھی جان آپ نے کول بیٹھیاں نے جناب خدیجہ الکبریٰ دے۔ جناب خدیجہ الکبریٰ آندیاں نے صفیہ تینوں پتہ ہے کہ میں بہت بڑی مالدار ہاں، ایک تاجر ہاں، میرا بہت بڑا بزنس ہے، تو لہٰذا کوئی ایسا بندہ صادق اور امین لب کے لیا جس نو میں اپنا مال دیواں تو ملک شام مل جاواں۔ حضرات گرامی ہویا کہ جناب سیدہ صفیہ نا مسکرا کے آندیاں نے کہ میرا ایک بھتیجا ہے اس کا نام محمد ہے، آنکھیں تے انہوں بلا کے لیا، میرا ایک بھتیجا ہے اس کا نام محمد ہے، آنکھیں تے انہوں بلا کے لیا۔ خدیجہ الکبریٰ نے فرمایا صفیہ مینوں صادق اور امین چاہیے، جے اگر صادق اور امین ہے تو لے کے آ۔ صفیہ پاک فرمادیاں نے اے خدیجہ الکبریٰ بیٹھے اگے کعبۃ اللہ دے قریب آ، میں اس کعبے دی عظمت دی قسم ہے اس محمد جیا کائنات کے صادق بھی کوئی نہیں، اس محمد جیا کائنات امین بھی کوئی نہیں۔ جناب سیدہ خدیجہ الکبریٰ نے فرمایا ٹھیک ہے بلا کے لے آؤ۔ ہن جناب حضرت سیدہ صفیہ پاک چلدیاں رسول اللہ دے آستانے، رسول اللہ جناب حضرت ابو طالب دے گھر دے اندر حضرت ابو طالب کفالت کر رہے ہیں رسول اللہ کی۔ جدو سیدہ صفیہ پاک نے پیغام دیتا تو روایات دے اندر آندا ہے کہ 2-4 مرتبہ رسول اللہ نے منع فرما دیتا کہ میں نہیں جانا تجارت۔ پھر جناب ابو طالب نے فرمایا تسی میرے بھتیجے ہو لہذا میرا ہاتھ جڑا وہ بٹاؤ، تسی جاؤ۔ حضرت صفیہ پاک فرماندیاں نے کہ میں رسول اللہ نو نال لے کے تے خدیجہ الکبریٰ دے آستانے تے جدو آئے نا تے خدیجہ الکبریٰ پردے دی حالت پردے چلے گئے اور رسول اللہ پردے تو ذرا سائیڈ تے ہوئے۔ تے جناب سیدہ خدیجہ الکبریٰ فرماندیاں نے مینوں رب محمد دی قسم ہے جدو پردے وچ مصطفیٰ دے چہرے تے نظر پئی ہے نا میرے دل نے ایک گواہی دتی ہے اس محمد جیا دنیا تے نبی کو نہیں بنے گا۔ جناب سیدہ خدیجہ الکبریٰ فرماندیاں نے صفیہ پاک میں ویکھ لیا محمد رسول اللہ نے، لیکن اے سارا مال جڑا ہے اے محمد دے سپرد کر دیاں تے محمد نو آکھو ملک شام لے کے جائے، محمد نو آکھو ملک شام لے کے جائے۔ حضرت سیدہ صفیہ پاک نے فرمایا ٹھیک ہے لیکن تسی کچھ پوچھیا کوئی نہیں، کوئی ہوندا ہے گٹ بگٹ کرنی گفتگو کرنی کوئی کمپرومائز کرنی، لیکن تسی کوئی گل نہیں کیتی۔ جناب خدیجہ الکبریٰ فرماندیاں نے صفیہ اس تیرے بھتیجے دا حسن دسدا ہے اس نبی ورگا دنیا تے سچا نبی کو نہیں بن کے آیا، سونے ورگا دنیا تو سونا کو نہیں بن کے آیا۔ تو حضرات گرامی توجہ کر دے جانا جناب سیدہ خدیجہ الکبریٰ جڑیاں نے آپ بھی یہی کہندیاں ہون گیاں حسینہ جمیلہ دمو موڑ دی تاسینہ جمیلہ دمو موڑ، مل کے پڑھ لو حسینہ جمیلہ دمو موڑ
دیتا. اللہ تھوڑیاں زباناں نو سلامت رکھے. مل کے پڑھ لو. حسینہ جمیلا دمو موڑ دیتا. حسینہ جمیلا دمو موڑ دیتا. حسینہ جمیلا دمو موڑ دیتا. محمد بنا کے کلم توڑ دیتا. محمد بنا کے کلم توڑ دیتا. حسینہ جمیلا دمو موڑ دیتا. حضرات گرامی توجہ کر دے جانا. جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نے جناب صفیہ پاک نو فرمایا اے بی بی صفیہ تیرے بھتیجے دے میں مال دینیاں سارا مال دے سپرد کر دیاں. انہوں اکھ ملک شام دے اندر تجارت واسطے جاوے. ملک شام دے اندر تجارت واسطے جاوے. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے میں جانا وا. قافلہ تیار ہو گیا. سادو سامان بن لیا وے. جدو سادو سامان بن لیا جناب خدیجہ الکبریٰ دا ایک غلام ہے جدا نام میسرہ دے. اس میسرہ غلام نو جناب خدیجہ الکبریٰ نے بلایا. فرمایا اے میسرہ جی ملکۃ العرب حکم ہوئے. فرمایا حکم ہے وے اگے بھی تو قافلے نال جاندا سائیں اگے بھی قافلے لے کے تجارت واسطے جاندا سائیں لیکن ہن انہاں قافلیاں وچوں اور اس قافلے وچوں زمین آسمان دا فرق ہے. میسرہ آندا وے اے سیدہ خدیجہ الکبریٰ ایدی وجہ کی ہے. فرمایا اگے جنہاں نال جاندا سائیں قافلے دے نال تجارت واسطے جاندا سائیں انہاں دے مالک ہور سن انہاں دیاں گلاں ہور سن. ہن مالک تیرے نال ہور بھیجدی پیاں اے دے نال جانا ہے پر تیری ڈیوٹی اے وے. جی سیدہ دسو میری کیوں ڈیوٹی ہے؟ حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ فرمانیاں نے اے میسرہ یاد رکھ لے اس نبی دے نال جانا وے تیرا ہور کوئی کم نہیں. اس نبی دیاں اداماں ویکھدیاں رہنا. نبی دی آداماں ویکھدیاں رہنا ہے. اس نبی دی چال اس نبی دی ڈھال اس نبی دی گفتار ویکھدیاں رہنا ہے. جناب میسرہ آندے نہیں جناب سیدہ خدیجہ الکبریٰ ٹھیک ہے میں اس نبی دی غلامی وچ جاواں گا اس سونے دی غلامی وچ جاواں گا. میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تیاری فرما لئی ہے. سادو سامان نال لے لیا. اے میسرہ آندا ہے کچھ اونٹ وی نے جڑے اسی نال لے لے. جدوں جناب والا قافلہ تیار ہو کے ہن تجارت واسطے ملک شام ال روانہ ہون لگا. او میسرہ آندا ہے قافلہ چلا چلا جدوں مکے تو باہر نکلیا وے ایک ایسی جگہ آئی ہے جتھے میرے آقا دا قافلہ رک گیا. میری سواریاں رک گئیاں نے میرے اونٹ رک گئے نے. دھوپ چنگی ہے دوپہر دا ویلا ہے شدت دی گرمی ہے. جناب حضرت خدیجہ الکبریٰ نو منن والے او میسرہ آندا ہے جدوں شدید گرمی ویکھی شدید دھوپ ویکھی اللہ نے آسمان دے بدل دے ٹکڑے نو حکم دیتا. فرمایا اے بدل دیا ٹکڑا ایتھوں جنابے والا چلا جا جتھے میرا یار محمد چلدا پیا ہے جتھے جتھے میرا آقا میرا محبوب جاوے. فرمایا اوتھے اوتھے اپنا جنابے والا سایہ کر دیویں اوتھے جنابے والا چھاں کر دیویں کیونکہ میرے نبی دے جسم نو دھوپ نہ لگے میرے نبی دے جسم نو گرمی نہ لگے. او میسرہ آندا دے میں وینا کیاں ایک آسمان دا بدل دا ٹکڑا آیا ہے جڑا رسول اللہ دے آگے سایہ کردا پیا جڑا رسول اللہ دے آگے سایہ پیا کردا ہے. حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ نو منن والے او میسرہ آندا ہے میں اپنے آقا دے نال سفر کرنا شروع کر دیتا. ایک ایسی جگہ آئی ہے میسرہ آندا ہے جڑے اونٹ اسی نال لے کے گئے جڑے اونٹ اسی نال لے کے گئے او بیمار نے کدی چلدے نے کدی بیندے نے. قافلہ اگے اگے او اونٹ پیچھے پیچھے. میرے آقا نے فرمایا او میسرہ کیوں پریشان ہے کیوں پریشان ہے؟ بڑا آرام دے نال چلدا پیا میں بڑا حوصلے دے نال چلدا پیا. اے دی وجہ کی ہے او میسرہ آندا ہے اے پیارے محمد جڑے اونٹ میں نال لے کے آیا واں او بیمار نے او مینوں تکلیف دیندے نے پے کدی او بہ جاندے نے کدی چلنا شروع کر دیندے نے. حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پیارے میسرہ اے انہاں اونٹاں نو یا میرے کول لے کے آ یا مینوں انہاں کول لے کے جا. حضرت محمد مصطفیٰ جڑے
نے میسرا نو نال لیا انہاں اونٹاں دے کول گئے رسول اللہ فرماندے نے او اونٹ جڑے کدی چلن لگ پیندے سن کدی بہن لگ پیندے سن بیمار اونٹ میرے نبی نے جدو ید اللہ والا ہاتھ پھیریا وے او اونٹ جڑے نے او میسرا آندا ہے پہلے اونٹ پیچھے پیچھے ہوندے سن قافلہ اگے اگے ہن میں کی وینا وا اونٹ اگے اگے قافلہ پیچھے اونٹ اگے اگے جا رہے نے قافلہ پیچھے پیچھے آ رہا وے لوگ کی پوچھ دے او میسرا سواریاں بدل تے نو لیاں سواریاں چینج تے نو کر لیاں او میسرا آندا ہے نا نا سواریاں چینج نہیں کیتیاں بلکہ اللہ دے نبی نے حضرت محمد مصطفیٰ نے میرے اونٹاں نو اپنا ہاتھ پھیریا ہے میرے اونٹ شفا یاب ہو گئے نے اللہ انہاں نو شفا ماں دے چھڑیاں نے حضرات گرامی توجہ کر دے جانا میسرا آندا ہے پھر ایک ایسی بستی آئی ہے جتھے زمین دے پتھر ہی پتھر نے زمین دے پتھر ہی پتھر نے انہاں وچوں گزرنا بڑا مشکل ہے جدوں محمد دی سواری انہاں پتھراں دے کول پہنچی ہے رب محمد دی قسم ہے انہاں پتھراں نے بھی جناب والا راستہ دے دیتا اور انہاں پتھراں نے نبی دی ذات تے سلام پڑھیا جھک جھک کے سلامیاں دتیاں اگے میسرا آندا ہے وقت گزردا گیا قافلہ جڑا چلدا پیا وے ایک ایسی جگہ آئی ہے جتھے درخت ہی درخت نے او درخت بھی میرے نبی نو سلام کر دینے آپ فرمان دینے قافلہ چلا چلا ملک شام پہنچ گیا جدو ملک شام پہنچیا بے ہن ملک شام دے اندر ایک نستورہ رامی راہبے جڑا گرجا گھر دے اندر عیسائی پادری ہے جدا نام نستورہ وے اپنے گرجا گھر دے اندر بیٹھ کے عبادت پیا کردا وے عبادت اور انتظار وچ کھلوتا وے رسول اللہ دی انتظار وچ کھلوتا گرجے تو باہر نکلیا جدو گرجے تو باہر نکلیا وے ویندا کیے ایک خیمہ لگا ہویا وے اس خیمے وچ میرے آقا آرام پہ کر دے ایک خیمہ لگا ہویا ہے اس خیمے وچ میرے آقا آرام پہ کر دے نے میرے آقا آرام پہ کر دے نے ہن اے جڑا میسرا وے اس خیمے دے باہر بیٹھا وے او راہب چلدا چلدا عیسائی پادری جڑا چلدا چلدا حضرت میسرا دے کول آیا میسرا نو آندا ہے میں سنیا سی میں اپنی کتاباں وچ پڑھیا سی ایتھے ایک محمد آوے گا اور فلاں درخت دے تھلے آرام کرے گا اللہ او دے صدقے بڑیاں عظمتاں عطا کرے گا بڑیاں شاناں تے رحمتاں دا نزول فرما دے گا میسرا اے دسو محمد کتھے اے دسو محمد کتھے میسرا آندا ہے او پادریا او جڑا خیمہ لگا ہویا وے او دے وچ محمد آرام پہ کر دے نے او دے وچ آقا آرام پہ کر دے نے او جناب والا راہب جڑا ہے او نستورہ پادری جڑا ہے آندا ہے میسرا میں تے کہیاں میری 400 سال عمر ہو گئی ہے 400 سال دوڑی کان لے کے بیٹھا وا 400 سال دوڑی کا لے کے بیٹھا وا کدوں آقا آوے گا آقا دا دیدار فرما لواں کھلی رکھیے میں نینا والی باری اڈیک مینو مدنی دی کھلی رکھیے میں نینا والی باری اڈیک مینو مدنی دی کھلی رکھیے میں نینا والی باری اڈیک مینو زبانہ ایسیاں بھی ویکھیاں نے جڑیاں ایم پی اے تے ایم اے نے دیاں جلسیاں وچ بول پیندیاں نے جڑیاں کتیاں تے کبوتراں دیاں لڑائیاں وچ بول پیندیاں نے بندہ اس زبان نو کٹ کے کتیاں کے سٹ دے وے جڑی غیراں واسطے بولے تے جنہاں دے ذکر واسطے بنی ہے او دے وچ نہ بولے مقدراں والی زبان ہوے جڑی رسول اللہ دیاں شاناں بیان کر دیے کھلی رکھیے
میں نینا والی باری اڈیک مینو مدنی دی کدوں آوے گی میرے آقا دی سواری کدوں آوے گی میرے آقا دی سواری اڈیک سانو مدنی دی کھلی رکھیے میں نینا والی باری اڈیک سانو مدنی جدو ملک شام دے اندر تجارت واسطے پہنچے صبح ہوئی تے بازار دے اندر اسی اپنا ساز و سامان لایا دکانہ تے اپنا سامان سجایا میسر آمدہ ہے پہلے بھی کافرے لے کے تجارت واسطے ملک شام دے اندر آندے ساں لیکن ہویا کہ اے عجیب کافلہ عجیب تجارت ہے میسر آمدہ ہے میں رب کعبہ دی قسم ہے جدو میں دکانہ تے اپنا ساز و سامان لایا نا تو لوگ کی سارے اکٹھے ہو کے آ گئے تو بیندے مصطفیٰ والنے سودا میرے کو خرید لیندے نے ویکھ دے مصطفیٰ والوں نے کریم آقا دا دیدار کر دینے کہ سودا میرے کڑوں اگے میسرہ عجیب گل کردا ہے میسرہ آندے نے کہ ملک شام دے اندر اگے جدو میں تجارت واسطے آندا سا میرے کو لوگ پوچھ دے سن چیز کنے دی ہے میں دستا سا 100 روپے دی یا 150 دی یا 200 دی او میں نہ گٹ مگٹ کر دے سن کمپرومائز کر دے سن کوئی گل کر دے سن کہ میں جی 200 دی لواں گا یا 300 دی لواں گا یا 50 روپے دی لیکن آپ فرماندے نے میسرہ کہ جدو رسول اللہ میرے نال آئے میں دیکھیا کہ جننے دا سودا آنا وا اتنے دے جاندہ بے کوئی گل نہیں کر دے حضرات گرامی آخر کر ہویا کہ میسر آمدہ جدو سارا سامان سادو سامان لے کے جڑا مکے وچ ملک شام میں آئی سانا آندے نے میں نبی دی عزت دی قسم ہے شام ہوئی تو سارا سامان ختم ہو گیا سارا سامان ختم ہو گیا میسر آمدے نے کہ پھر مکہ مکرمہ تو اسی پھر سارا سامان پھر پچھ منگوایا ہویا کہ ساری تجارت کر کے میسر آمدہ اسی سفر کر دے پھر اسی واپس مکہ دی سرزمین پہ آئے حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ اپنے نا مکان دی چھت تے چڑھ کے رسول اللہ دے آن دا انتظار فرما رہی ہیں میرے آقا دا انتظار فرما رہی ہیں تو جناب سیدہ خدیجہ الکبریٰ آسمانہ وال منہ اٹھا کے آنے راوی آندا ہے کہ یا رب العالمین جاندی واری مصطفیٰ دی کنڈ دیکھنی نصیب کرائی ہے اوندی واری مصطفیٰ دے چہرہ بھی دیدار دا نصیب ہو جاوے سونے مصطفیٰ دا چہرہ بھی دیکھ لما دیدار نصیب ہو جاوے حضرات گرامی میسرہ جڑا ہے جدو رسول اللہ نو نال لے کے جناب سیدہ خدیجہ الکبریٰ دے کول آئے سارا نفع دسیا جی حضرت خدیجہ الکبریٰ نے فرمایا کوئی پیسے دسن دی لوڑ نہیں سارا پتہ ہے لیکن اے دس جڑے کم واسطے میں تنوں بھیجیا سی او دس محمد دیاں کیڑیاں اداواں ویکھیاں نہیں میسر آمدہ خدیجہ الکبریٰ مینوں پالن والے رب دی قسم ہے مکے تو چلیا ماں رب نے بدل بھیجیا مصطفیٰ دے سایہ کرنے واسطے تے مصطفیٰ دے نال جڑے درخت نوں ملدے سان درخت جھک کے سلامیاں دیندا سی جڑے پہاڑ نوں ٹکردے سان پہاڑ بھی جھک کے محمد دی غلامیاں کردا سی حضرت خدیجہ الکبریٰ آندیاں نے اگے دس ہور کی کہنا چاہنا ہے میسر آندا جدو سرزمین شام وچ گیا ملک شام وچ جدو اگے جاندے سان سانو 2 4 مہینے اپنا سامان بیچنا پیندا سی بڑا ٹائم لگدا سی لیکن خدیجہ الکبریٰ محمد دے آن دیاں برکتاں اللہ نے اے رکھیاں نے میں جبے سودا لایا اپنی دکان تے میرا سودا سارا ختم ہو گیا ہے پر یاد رکھی خدیجہ الکبریٰ لوکی صرف سودا نہیں رہندے رہے محمد دے چہرے دا دیدار بھی کردے رہے محمد دے چہرے دا دیدار بھی کردے رہے حضرات گرامی جناب سیدہ خدیجہ الکبریٰ نے اپنے دل وچ تصور کیتا کہ جو میں برقہ بن نوفل دے کولوں پوچھیا سی جو تعبیر انہاں مینوں دسی سی لگدا ہے میری پوری ہون لگی ہن چاہ چڑھیا کہ میں محمد دی اتباع دے اندر محمد دی غلامی وچ کدوں آواں گی محمد دے نکاح وچ کدوں آواں گی ہن جناب سیدہ خدیجہ الکبریٰ نے نکاح دا پیغام بھیجیا میرے رسول اللہ دا نکاح جناب حضرت ابو طالب پاک نے پڑھایا رسول اللہ دا نکاح جناب حضرت ابو طالب پاک نے پڑھایا اور تے یاد رکھنا تسی تے میں کسے کافر کو کبھی بھی تسلیم نہیں کران گے کہ اسی اس دا او ساڈا نکاح پڑھاوے یا ساڈی بیٹی دا یا ساڈے بیٹے دا اگر تسی تے میں گوارا نہیں کردے تو جناب ابو طالب نو کافر کران والے لوگو میرا رب بڑا غیرت مند ہے ان اللہ علی کل شیء قدیر ہے ہر چیز سے قادر ہے مطلق ہے میرے رب نے کیویں گوارا کیتا ہوے گا جے حضرت ابو طالب کافر ہوندے تے مصطفیٰ دا نکاح پڑھاندے میرے رب نے بھی دسیا لوگو محمد دے گھرانہ دا شان ہے کہ اللہ نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں بڑیاں شانہ عطا فرمائیاں فرمایا محمد بھی شانہ والا ہے ابو طالب بھی شانہ والا ہے حضرات گرامی اہل سنت و جماعت دا عقیدہ اور ایمان ہے کہ رسول اللہ دے نسبت دے اندر رسول اللہ دے نکاح دے اندر جتنیاں ازواج رسول آئیاں ساریاں ازواج رسول شان والیاں ساریاں شان والیاں اور یاد رکھنا جناب حضرت
سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دا جدوں رسول اللہ دے نال نکاح ہویا کچھ لوگاں نے تہمت لائی کچھ ایسیاں گلاں کیتیاں حضرت عیسیٰ علیہ السلام دی ماں تے تہمت لگی حضرت مریم پاک تے تو رب نے فرمایا اے عیسیٰ تو پگوڑے وچ بھاویں 3 دناں دا ہے بھاویں 6 دناں دا ہے اپنی ماں دی پاکیزگی دا اعلان کر اپنی ماں دی گواہی دے کہ میری ماں پاک ہے حضرت عیسیٰ پاک نے 2 روایتاں 3 دن یا 6 دن پگوڑے وچ انہاں نے آکھیا جی میں اللہ دا نبی بھی ہاں تے اللہ دا پیغمبر بھی ہاں تے اللہ دا بندہ بھی ہاں تے خالی بندہ یا نبی نہیں اللہ نے کتاب بھی دے کے بھیجا میرا نام عیسیٰ میری ماں مریم پاک ہے میں گواہی دینا حضرت یوسف علیہ السلام دی بازار مصر دے اندر قیمت لگی ایک چھوٹے جا بچے نو حکم ہویا فرمایا یوسف علیہ السلام دی ماں دی گواہی دیو تو یوسف دی گواہی دیو حضرات گرامی یوسف دی گواہی دینے واسطے بچے نو منتخب کیتا گیا عیسیٰ دی گواہی دینے واسطے عیسیٰ دی ماں نو جناب والا منتخب کیتا گیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ دی بارگاہ چائے میرے آقا نے فرمایا اے پیارے عثمان عائشہ صدیقہ تے لوگ نا بہتان لا رہے نے تہمتاں لا رہے نے حضرت عثمان غنی نے پتہ کی فرمایا یا سیدی یا رسول اللہ تواڈے جسم تے مکھی زندگی بھر نہیں بیٹھی میرے آقا نے فرمایا بالکل نہیں بیٹھی فرمایا عثمان دی وجہ نہیں پتہ ہی آکھیا اے وجہ دا مینوں پتہ ہے حضرت عثمان غنی پاک فرماندے نے مکھی اس واسطے مصطفیٰ دے جسم تے نہیں بیٹھی مکھی اے پلیت میرے آقا دا جسم اے پاک تے جیڑا رب محمد دے جسم تے پلیت مکھی گوارا نہیں کردا او محمد دے جسم تے عائشہ صدیقہ نو کیویں گوارا کردا ہوے گا فرمایا جیڑی پلیت مکھی محمد دے جسم تے اللہ گوارا نہیں کردا اگر عائشہ صدیقہ غلط ہونیاں اگر انہاں دے بارے کوئی ایسا عیب بیل ہوندا تے رب کیویں گوارا کردا رب نے دسیا لوگو حضرت خدیجہ الکبریٰ بھی شان والیاں نے تے جناب حضرت عائشہ صدیقہ بھی شان والیاں حضرت عائشہ صدیقہ ہون جناب حضرت خدیجہ الکبریٰ کیونکہ آخری گل حضرت عائشہ پاک دی اس واسطے کیتی 17 رمضان المبارک نو جناب سیدہ عائشہ صدیقہ دے وصال دا دن نے اسی جنوں منیا مصطفیٰ دی وجہ تو منیا جدا احترام کیتا رسول اللہ دی وجہ تو کیتا حضرت عائشہ اور رسول اللہ دا پیار ایک دن جناب سیدہ عائشہ پاک نے پانی پیتا پیالے دے اندر جدو پانی پیتا نا پیالے دے اندر رسول اللہ اس پیالے پانی والے نو پھڑ کے اینی گھما رہے نے عائشہ پاک ویکھ رہی نے کہ رسول اللہ اس پیالے نو گھماندے نے پے حضرت عائشہ پاک عرض کردی یا رسول اللہ اس دی کی وجہ وے اج پیالے نو بڑا گھماندے پے ہو فرمایا عائشہ میں او جگہ تلاش پیا کردا جتھے عائشہ نے اپنے لب رکھ کے پانی پیا میں وہ جگہ پہ تلاش کردا یا سیدی یا رسول اللہ اس جگہ دونوں مل گئی کرو گے کی فرمایا میرا دل کردا جتھوں عائشہ پانی پیتا ہے محمد بھی اس کو پانی فرمایا میں لوگاں میں دسنا چاہنا اپنی ازواج دے نال پیار کرنا محمد دی سنت ہے تو حضرات گرامی توجہ کریں اج